جی السلام علیکم friends, welcome to our YouTube channel Punjabi شوق۔ تے دوستو، اج فیصل بھائی ساڈے کول تشریف لے کے آئے سی جناب، ہن کیمرہ لویٹنا۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی ارسلان بھائی، کیسے ہیں؟ سب سے پہلے بہت شکریہ سر، آپ نے ٹائم دیا اپنے قیمتی وقت میں سے۔ سر، تسی تے ساڈے تے چھاپا ہی ماریا اج۔ چھاپا ماریا دوستو، اچانک آئے آں، دس کے نہیں آئے ایہناں نوں۔ ایہناں دے پنڈ آ کے فون کیتا کہ ارسلان بھائی کتھے ہو؟ ایہناں کہیا سر میں ڈیرے تے آں۔ اسی کہیا اسی آ رہے آں، ذرا سدھے ہو جاؤ۔ تے ماشاءاللہ بڑا اچھا ڈاگز دے نال لگے ہوئے سی، بلکہ ولاگ بنا رہے سی۔ اس توں پہلے اک ایہناں نے ولاگ بنایا پٹ بل کتا لے کے اس دے اتے۔ تے ایہناں دے انٹرویو کیتے آ، تسی دیکھ سکدے ہو، تن انٹرویو ایہناں دے کیتے آ جی میرے چینل تے، فیصل پردیسی ٹی وی دے اتے آن گے، اوہ تسی ویکھیو۔ تے بڑا مزہ آیا ایہناں نوں مل کے، ماشاءاللہ۔ یار دوست تے پہلوں دے نیں، کافی عرصے دے۔ ملاقات تاں پہلی واری ہوئی اے۔ ملاقات پہلی آ تے بڑیاں گلاں سکھن نوں ملیاں۔ تے آہ دیکھو ایہناں دی ویڈیو پئی اے، اسی اوہ وی ویکھ لئیے اک دفعہ۔ تسی چیک کرو تے میں ذرا اندر ڈاگ دکھاواں۔ ایہہ جی ماشاءاللہ اپنا پیئر جرمن شیفرڈ the, last video ایہناں دی بنائی اے، ٹھیک اے۔ تے ایہہ احمد پھڑ کے کھڑا جی ایہناں نوں۔ جولی، جولی، ٹھیک اے جی۔ ایہہ پیئر اپنا جرمن شیفرڈ دا جی، دیکھو کڈا خوبصورت لگ رہیا، نظارہ بڑا ٹائٹ آ رہیا ایتھے جی۔ تے اپنے کول اج فیصل بھائی حاضر ہوئے نیں جناب۔ فیصل بھائی ہن چیک کرن لگے آ اپنے کیمرے دے وچ ذرا کہ ویکھیے ذرا کیسے کیسے سین کیپچر ہوئے آ جی، کیسا کیسا نظارہ آیا نظر جی۔ تے زبردست جی، ایہہ جی انشاءاللہ تعالیٰ ویڈیو آؤن گیاں جی فیصل سلیم ولاگ، فیصل پردیسی ٹی وی۔ فیصل پردیسی ٹی وی تے جی، ٹھیک اے۔ تے ایہہ چیک کر رہے جی بھائی ہونی۔ تے لازمی جا کے اوہ وی ساڈی ویڈیو ویکھیو، جیہڑیاں اسی کدی اپنے چینل تے گلاں نہیں کیتیاں، اسی اوہناں تے لازمی کیتیاں جے۔ ہن بناؤ، فوٹو دے سامنے لایا، تھمب نیل تے بہت پیاری آ رہی اے۔ ہور کرو تھوڑی جیہی بیک ذرا، اتی ہاف آ رہی اے ایتھے۔ میں تاں میکس، جولی، میکس، جولی، میکس، جولی۔ صحیح آ۔ تے فیصل بھائی، دسو ہاں ذرا، ساریاں گلاں چھڈو، اج دوستاں نوں ایہہ دسو کہ جا کے کتے ویڈیو بنانا، کتے اپنے شہر یا دوسرے، سوکھا کم آ کہ اوکھا؟ ایہہ دسو ذرا۔ گھر بیٹھے لوک تے موبائل تے کڈھ کے دیکھ لیندے نا، سٹرگل دسو کنی کرنی پیندی اے۔ سر، ایہہ بہت زیادہ سٹرگل آ۔ اگر تہاڈے ایریے دا حساب لایا جائے تے اسی ماشاءاللہ کنا سفر کر کے آئے آں فیصل آباد توں۔ فیصل آباد دے اندر ہی آ، لیکن بہت زیادہ سفر آ۔ تہاڈا ہی اک سائیڈ آ تے میری دوسری سائیڈ۔ دوسری سائیڈ، فیصل آباد دی دوسری نکر تے آ۔ اسی ایہی آف the record گل کر رہے سی یار کہ بڑا ڈس ہارٹ ہوئیدا سی، جس طرح ویو اینے زیادہ نہیں ہوندے، جس حساب نال اسی ویڈیو دے اتے محنت کری دی اے۔ تے لوک سانوں اوس حساب نال سپورٹ نہیں کردے، سانوں دکھ ہوندا، جان پھڑ لئی، کتا پھڑ لئی۔ تے ویڈیو کسے دے گھر جا کے بنانا، ارسلان بھائی نیں، ایہہ تے دوست آ، ایہناں نوں اسی کال کیتی، ایہناں سانوں ٹائم دتا۔ اک انجان بندے نال ویڈیو بنانا بہت زیادہ مشکل آ۔ اوہنوں فون کرنا، اوہنوں کہنا، اوہدے کول ٹائم لینا، فیر دل کرے تاں اوہ کہوے تسی جمعے والے دن آؤ، جمعے والے دن 6 بجے آ جاؤ۔ ٹھیک اے، فیر جمعے والے دن سارا دن ویہلے رہنا وا، 6 وجے سانوں اپنا ضروری کم آ اوہ وی چھڈنا وا تے اوتھے جا کے ویڈیو بنانی آ، اوہنوں فیر ایڈٹ کرنا وا، فیر اوہناں دیاں پنج کالاں آنیاں، یار توں میری ویڈیو نہیں اپلوڈ کیتی، کدوں کرنی اے؟ بیٹا، یہ ایک دکھ دوسرا بندہ ہی ایک دوسرے کا دکھ سمجھ سکتا ہے۔ خیر، یوٹیوبر ہی سمجھ سکدے نیں، اینا لگے ہوئے آں، اللہ پاک محنت دا صلہ نہیں رکھدا، انشاءاللہ اللہ پاک تے یقین رکھ لگے۔ باقی تہاڈے بھراواں دی سپورٹ آ۔ بالکل۔ تہاڈے اک کلک نال تہاڈا کچھ نہیں جاندا، اگلے دا کم بن جاندا وا۔ اگلے بندے نوں سپورٹ کرو۔ ارسلان بھائی محنت کر رہے نیں، میں کر رہیا واں، جنے وی یوٹیوبرز یار تہانوں شوق کروا رہے نیں گھر بہہ کے۔ دیکھو، اک ایسا پلیٹ فارم آ۔ ہن ماشاءاللہ ساڈے زیادہ تر سبسکرائبر باہر آ، جیہڑے پاکستان توں آؤٹ آف کنٹری گئے ہوئے نیں، دل خوش ہو جاندا اوہناں نوں دیکھ کے۔ اوہ بلکہ مینوں کہندے ہوندے، "فیصل بھائی، پردیسی اسی آں، تسی نام رکھیا۔" اچھا، اگر تہاڈے کرکے رکھیا۔ نام تے رکھیا۔ صحیح گل آ۔ ہن ویکھو، اسی اوہناں دی خاطر محنت کردے آں، گھر بیٹھے شوق کردے آ، اپنے روم تے بیٹھے شوق کردے، ویڈیو دیکھدے، ہر شے، ٹھیک اے۔ تے فیر ظاہری گل آ، سانوں وی بڑا دکھ ہوندا کہ جدوں یار اسی اینی محنت کریے، فیر لوک سانوں محبت نہ دین۔ کم از کم ہور نہیں کچھ تے اک شیئر تاں کر سکدے نا۔ شیئر کر سکدے، لائک کر سکدے آ۔ ہاں جی، لائک کرن دے نال وی دوستو بڑا فائدہ ہوندا وا، ساڈی ویڈیو اپر آندی آ، یوٹیوب سجیسٹ کردی آ، نویں نویں دوست ویکھدے نیں۔ تے میں جس طرح نوں کہنا ہوندا کہ سبسکرائب کرنا تے بیل آئیکن نوں پریس کرنا تے لائک کرنا بالکل فری اے، نہ کوئی پیسے لگدے، نہ کوئی MB لگدے۔ جیہدے کوئی MB لگن بھائی، اسی اوہنوں پیکج کرا دیاں گے۔ ہاں، اسی تے نہ کرا سکدے۔ جے کوئی نیٹ دا نہیں پیکج ہے، اوہنوں وی کرا داں گے کہ سارے جنے کھول کے یوٹیوب تے جا کے تے اوہ کر لو۔ اوہنوں کر لو۔ ماشاءاللہ ایتھے آ کے بڑا اچھا لگا جی، بڑا اچھا ایہناں دا سیٹ اپ آ، بڑا اچھے کیئر کر رہے نیں، کیئر پرسن نیں ماشاءاللہ، بڑا اچھے ڈاگز ایہناں نے رکھے ہوئے نیں، شوق کروا رہے نیں تہانوں۔ تے جیہڑا اک بندہ شوق کرواوے کسے وی چیز دا، اوہ اک رسپیکٹیبل ہوندا بندہ، اپنا ٹائم کڈھدے بندے۔ تے صبح دے ایتھے آئے ہوئے نیں، بیٹھے ہوئے نیں، گپاں شپاں لگیاں، ماشاءاللہ بڑا اچھا لگا۔ تے اگین ایہی آ کہ چینل نوں یار سبسکرائب کر لیا کرو تے ویڈیو نوں ضرور ذرا اک واری واچ کر لیا کرو چنگے طریقے نال۔ تاکہ تہانوں کی پتہ کوئی ساڈی ویڈیو چ وی کم دی گل لبھ جاوے۔ ہوندی کم دی گل آ۔ کم دی کوئی وی ویڈیو کوئی وی بندہ بناندا، اوہدے وچ کوئی نہ کوئی ایسی گل ہوندی ضرور اے کم دی۔ بالکل۔ جیہڑی اسی ویکھ، ہن اکثر ویڈیو، میں فارمنگ دا وی چینل بنایا، فیصل سلیم ولاگز۔ ویڈیو بنائی دیاں، بندے بغیر ویڈیو ویکھن توں فون کردے، "بھا جی، اوہ مرغیاں والے the number چاہیدا۔" بھائی، کیہڑا مرغیاں والا؟ اوہ جیہدی تسی ویڈیو اپلوڈ کیتی۔ یار، میں تاں 7000 ویڈیو اپلوڈ کیتی۔ آہی گل، دسو سہی کیہڑے دی؟ کیوں بھائی ارسلان the interview کیتا سر، ایہدا نمبر نہیں لبھن ڈیا ویڈیو چ۔ مینوں اپنی غلطی دا احساس ہویا کہ میں اوہدا نمبر نہیں دتا۔ جدوں میں نمبر دتا وا اک ویڈیو دے وچ، بار بار بندے مینوں کال کر کے پچھن ڈئے آ، "بھائی، اوہدا نمبر چاہیدا۔" فیر ایہدا ایہی مطلب اے نا کہ تسی ویڈیو نہیں ویکھی۔ ویڈیو نہیں ویکھی، فیر ڈسٹربنس ہوندی اے ساڈے کم۔ ہن اسی ویڈیو بنان دے دوران فون آئی جاندے، فون آئی جاندے آ، ظاہری گل۔ ہن اسی اس توں علاوہ فیصل بھائی فیملی نوں وی ٹائم دینا ہوندا، بچے نوں کتے کھبے سجے جانا ہوندا، مگر ہاں جی۔ ہر چیز نالوں نال۔ تسی کرو جناب اپنی پیکنگ، بہت شکریہ تہاڈا جناب، اپنا بیگ پیک کرو۔ تے دوستو، بڑا شکریہ فیصل بھائی دا وی جناب، ساڈے کول آئے، ساڈے ون بائی ون سارے ڈاگز دکھائے نیں جناب اوہناں نے۔ جرمن شیفرڈ دا پیئر وی دکھایا جی، ٹھیک اے۔ فیمیل جولی جیہڑی اے، ایہہ وی چیک کروائی اے تے ون بائی ون واری واری ایہناں نے سارے ساڈے ڈاگز جیہڑے نیں دوستاں نوں وکھائے آ، ٹھیک اے۔ تے اجازت دیو اپنے ویر نوں، دعاواں چ یاد رکھیو۔ جان توں پہلے چینل سبسکرائب کر لو، فیصل بھائی نے تہانوں پہلے کہہ تا، نال ہی بیل آئیکن نوں پریس کر لیو۔ فیر اللہ حافظ۔